پتراں نو ماما تے پاپا تے ابو تے امی تے موم تے ڈیڈ یاد کروانا اتنا ضروری نہیں، اولاد نو گڈ پائے یاد کروانا اتنا ضروری نہیں، اولاد نو دنیا دیاں چیزاں دے نام یاد کروانا اتنا ضروری نہیں، اولاد نو جسم دے اعضاء انگریزی جی یاد کروانا اتنا ضروری نہیں، جتنا اولاد نو اعوذ باللہ سکھانا ضروری ہے، جتنا اپنے بچیاں نو بسم اللہ سکھانا ضروری ہے۔ تسی اپنی اولاد نو اعوذ باللہ سکھاؤ گے، تسی اپنی اولاد نو بسم اللہ سکھاؤ گے، اللہ پاک تواڈی اولاد تے تواڈے دشمن نو موت دے گھاٹ اتار دے گا۔ یہ احادیث دا ترجمہ تے مفہوم بیان کر رہے ہیں۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہر بندے دے نال ایک شیطان ہوندا ہے، ہر بندے دے نال۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا شیطان مسلمان ہو گیا، نبی پاک دے نال بھی آپ نے فرمایا اللہ دے ذکر اللہ دی یاد دی وجہ تو میرا شیطان میرے تابع ہو گیا، جنج میں کہنا اونج کردا۔ لیکن کئی لوگ انہاں دا شیطان اللہ تعالی دے ذکر دی وجہ تو، اللہ تعالی دی یاد دی وجہ تو، اللہ تعالی دے ذکر دی وجہ تو مچھر تو بھی زیادہ بریک تے مچھر تو بھی زیادہ کمزور ہو جاندہ ہے۔ آپ دی حدیث دا ترجمہ سنا۔ اور کچھ لوگ ایسے نے جنہاں دا شیطان غفلت دی وجہ تو ہاتھی تو بھی زیادہ طاقتور تے مضبوط ہو جاندہ ہے، ہاتھی تو بھی زیادہ طاقتور ہو جاندہ ہے۔ ساڑھے اصل شیطان ہاتھی تو بھی زیادہ طاقتور ہوئے پہنے، ساڑھے تو ڈاڑے ہوئے پہنے، اسے وجہ تو سانو بندہ بندہ آندہ شیطان جاندہ پی، شیطان جاندہ پی۔ اسی ایک دوسرے نو شیطان ہی آکے پرسوں چوتھے تے میں کڑا سا ایک بندہ میں نو کہندہ ہے قاری صاحب فلانا علاقے جو بڑی منافقت ہے۔ میں کہا میں جس علاقے جو بھی تقریر کرن واسطے گیا نا، بعد دے جڑے 5-7 بندے ملے نا، انہاں کے قاری صاحب اے علاقہ کوفہ ہے، اس علاقے جتنی منافقت کسے علاقے جو ہے۔ جلال آباد آیا تے ایتھے لوگ آندے جنہیں ایتھوں دا پانی بچا لیا نا او کتے بھی نہیں مردا، حافظ آباد رہندے سان تے او کہندے سان اے کوفہ ہے جنہیں ایتھوں دا پانی بچا لیا نا او کتے بھی نہیں مردا۔ یعنی ہر بندہ ایک دوسرے نو شیطان آکھ رہے، ایک دوسرے نو شرارتی آکھ رہے، ایک دوسرے نو منافق، اپنی کوئی نہیں سوچ رہا، اپنی فکر کوئی نہیں کر رہا۔ ذکر اذکار اللہ تعالی دی یاد اپنے پیدا کرن والے مالک الملک خالق پروردگار دا ذکر، اس حوالے دے نال آج تیسرا خطبہ جمعۃ المبارک ہے۔ اللہ تعالی دا ذکر بہت بڑی عظیم عبادت ہے۔ پچھلے خطبات جمعۃ المبارک دے اندر بالتفصیل ذکر ہو چکا ہے۔ آج دے حوالے نال بھی چند گزارشات اسے موضوع تے پیش کرن دا ارادہ ہے۔ دعا ہے اللہ رب العالمین تو جو میں قرآن و سنت وچوں بیان کراں، اللہ میرے سمیت تساں سب احباب نو سمجھ سمجھا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ محترم سامعین کرام، انسانی جسم دو چیزاں تے مشتمل ہے۔ انسان دی زندگی دو چیزاں تے مشتمل ہے۔ اگر اے دو چیزاں کٹھیاں نہ ہوں انسان دی زندگی ختم ہو جاندی ہے، انسان زندہ رہ ہی نہیں سکتا۔ ایک چیز دا نام جسم ہے اور دوسری چیز دا نام روح ہے۔ انسان اپنے جسم دی کیئر کرن واسطے، اپنے جسم دی فٹنس واسطے سردیاں دے اندر گرم گرم چیزاں کھاندا ہے، گرم مشروبات پیندا ہے، گرم لباس دا انتظام کردا ہے، گرم بستر دا انتظام کردا ہے، اپنے گھر دے اندر ہیٹر تک لگاندا ہے، آگ تک جلائی جاندی ہے تاکہ سردی تو اے ساڈا جسم بچ جائے، سردی تو اے جسم محفوظ رہ جائے۔ انسان اپنے اس جسم دی فٹنس واسطے گرمیاں دے اندر
ٹھنڈے ٹھنڈے مشروبات کا انتظام کرتا ہے گھر دے اندر گرمیاں والے جو بھی معاملات نے اے سی کولر پنکھے انہاں چیزاں دا انتظام کرتا ہے تاکہ میرا اے جسم گرمی دی شدت تو محفوظ رہے ماما اپنی اولاد نو دھوپ دے وقت گرمی دے وقت باہر جان تو روک دیاں نے باہر نہیں جان دیندیاں ساڑھے انہاں معصوم بچیاں نو گرمی نہ لگ جائے انہاں معصوم بچیاں نو گرمی دی تپش دی وجہ تو بخار نہ ہو جائے اس خاطر والدین اپنی اولاد نو گرمی دی شدت تو بچان دی خاطر بڑے ہیلے بہانے کر دے اور ماما اپنی اولاد نو سردیاں دے اندر سردی تو بچان دی خاطر اس جسم دی کیئر واسطے اس جسم دی فٹنس واسطے اس جسم نو بیماریاں تو بچان واسطے ماما اپنے پتران نو پہلے تے سردی اچ باہر ہی نہیں جان دے دیاں جے باہر جان بھی صحیح تے کنج کے بھیج دیاں نے انہاں نو گرم گرم لباس پہنا کے بھیج دیاں نے تاکہ انہاں دا جسم گرمی دی سردی دی وجہ تو محفوظ رہے سردی دی وجہ تو بیماریاں نہ لگ جان انہاں ساریاں مثالاں تو پتہ ہے چلدا ہے کہ اسی اپنے جسم نو فٹ رکھن واسطے بڑیاں کوششاں کردے ہیں ماں باپ اپنی اولاد نو گرم چیزاں گرمیاں چ نہیں کھان دیندے مسالے دار چیزاں پاپڑ نہیں فٹنس دے واسطے اپنے اس جسم کو بیماریاں تو بچان خاطر اپنے اس جسم دی حفاظت دے واسطے حد الامکان کوشش ہوندی ہے ساڈی کہ بیماری تو بچ جائیے ایسی ہون دے باوجود اتنیاں کوششاں تے اتنی بڑی احتیاط دے باوجود گرمیاں دے اندر اے سی کولر ہون دے باوجود سردیاں دے اندر ہیٹر اور گرم بستر اور گرم لباس ہون دے باوجود پھر بھی ساڈی زندگی سکون کو نہیں پھر بھی اسی بیماریاں تو نہیں بچ سکتے پہ پھر بھی لیبارٹری ٹیسٹ کرائی دے ڈاکٹر کوئی کسے ڈاکٹر کو 15 دن دوائی لئیے کسے ڈاکٹر نے آکے 3 مہینے دا کورس کر کاری صاحب کورس کر کر تھک گیا ملتان دے ڈاکٹر پھر لینے لاہور کسے نے دسیا ہے اسلام آباد کسے نے دسیا ہے میں پورا پاکستان پھر تھک چکا نہ میرا بیٹا ٹھیک ہوندا پیا ہے نہ میریاں بیماریاں ختم ہونیاں پیاں نے آخرکار سارے ڈاکٹر یہ جواب دے دیتا ہے جتنا پیسہ خرچ کر لویں جتنا مال خرچ کر لویں تیری جڑی دوائی اور دارو ہے تیرا جڑا علاج ہے وہ ڈاکٹری نہیں تیرا علاج روحانی طور تے ہوئے گا جا روحانی طور تے دوائی لے کے پتہ یہ لگتا ہے کہ اساں اپنے جسم نو فٹ رکھن واسطے بڑی کوشش کی ہے ساڈی روح بھی ساڈے جسم دے اندر موجود سی زندگی دی خوشگوار زندگی گزارن واسطے روح دا بھی فٹ ہونا اور روح دا بھی ٹھیک ہونا روح دے بارے میں احتیاط کرنا ضروری ہے لازمی ہے اس کو بغیر کوئی چارہ اور گزارا نہیں ہوتا جڑیاں بیماریاں ڈاکٹر ٹھیک نہیں نہ کر سکتے انہاں بیماریاں کو روحانی بیماریاں کہہ رہے ہیں اور روحانی بیماریاں اللہ دے ذکر نال ٹھیک ہوندی تانوں مینوں چاہیے اسی اپنی اولاد دی اپنے بھائیاں دی اپنے رشتہ داراں دی اپنے عزیز و اقارب دی اے اسی ذہن نشین انہاں دی مائنڈ اور سوچ بنائیے انہاں دا اسی ذہن بنائیے کہ سوکھی روٹی تے بھی گزارا ہو جائے گا دوپہر دا کھانا نہ ملے پھر بھی گزارا ہو سکتا ہے آخر بندے روزہ رکھ دے بھی تے ہیں نا جے ٹھنڈے ٹھنڈے مشروبات نہ ملن پھر بھی گزارا ہو سکتا ہے لیکن ایک لمحے دے اندر بھی اگر اسی اللہ دے ذکر تو غافل ہو گئے اس ایک لمحہ اللہ دے ذکر تو دوری پوری زندگی دے کھڈے تے ٹویاں دے اندر سٹ دے اللہ دے ذکر تو ایک منٹ دی ایک لمحے دی غفلت پوری زندگی دے دکھ تے پوری زندگی دی مصیبتاں دے اندر گھیر دے
اللہ دے ذکر تو ایک منٹ دی غفلت پوری زندگی دیاں پریشانیاں دے اندر دھتکار دے گی، دھکا دے دے گی۔ پریشانیاں تو بچنا ہے، مشکلات تو بچنا ہے۔ جے میں اپنے جسم دی فٹنس دا خیال کر دے ہو، اسی طرح اپنے روح دی غذا دا بھی خیال کرنا ہے۔ تو اڈی میری روح دی غذا اس دا نام ہے اللہ دا ذکر۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک دے اندر موجود ہے، حدیث پاک بخاری شریف دے اندر موجود ہے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا مثل الذی یذکر ربہ والذی لا یذکر ربہ مثل الحی والمیت۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک دا ذکر کرن والے بندے تے اللہ دا ذکر نہ کرن والے بندے دی مثال ہے جے میں زندہ اور مردہ دی مثال ہے۔ اللہ دا ذکر کرن والا بندہ زندگی دے اندر ہے، زندہ ہے، اور جڑا بندہ اپنے جسم نو تے فٹ رکھی پھردا ہے، سونا سونا لباس بھی پایا ہویا ہے، اعلیٰ قسم دے کھانے بھی کھا رہے ہیں، لیکن روح دی غذا دا خیال نہیں کیتا، اللہ دا ذکر نہیں کیتا۔ نبی پاک نے فرمایا مثل المیت، اے بھاویں تواڈیاں نظراں دے مطابق زمین تے چل پھر رہا ہوئے، اللہ دے نزدیک مردے دی طرح ہے۔ ایدہ جینا جینا نہیں، ایدی یہ زندگی زندگی نہیں، مر چکا ہے، مر چکا ہے۔ اور اگلی بات تے غور کرنا، ایک خلاصہ ہے پچھلے جمعہ دا، اگر تساں اس توحیدی باتاں تے غور کیتا انشاءاللہ بہت کچھ سمجھ آئے۔ اگلی بات تے غور کر، سانو پتہ چل جائے نا ساڈا سکا ویر ساڈا دشمن ہے، سکا بھائی، اسی او دے بارے تحریر لکھ دے ہیں، درخواست لکھ دے ہیں، درخواست لکھ کے تھانے پہنچاندے ہیں، میرا بھرا میری جان دا دشمن ہے، مینوں کوئی بھی نقصان ہویا اے ذمہ دار ہوئے گا، سکا بھائی کیوں نہ ہو۔ ہمسایہ دشمن ہو جائے، ہمسایہ دے دشمن تو بچن خاطر تھانے جا کے کیس کر دے، ایسے چنو پیسے دیں دے، انہوں باہر آن ہی نہیں دینا، انہوں سر چکن ہی نہیں دینا، انہوں سا لین ہی نہیں دینا، کیوں ہے میرا دشمن ہے؟ حالانکہ مسلمان ہے، حالانکہ سکا بھائی ہے، حالانکہ ہمسایہ ہے، حالانکہ رشتہ دار ہے، ایدی دشمنی دا پتہ چل گیا ہے، بندہ سکون دی نیند نہیں سوندا، گھار دا سامان بیچ کے بھی تھانے پیسے بھرنے پین، تھانے پیسے بھر کے آندہ ہے۔ اس دشمن تو چھٹکارا نہ ملیا، زندگی سکون دے اندر نہیں رہ سکتی۔ جس دشمن دا ذکر اللہ نے اپنے قرآن اندر کیتا ہے، جس دشمن دا ذکر نبی پاک نے اپنے فرمان اندر کیتا ہے، مسلمان اتنا غافل ہویا ہے، اتنا غافل ہویا ہے، اس دشمن تو بچن واسطے کدی بھی انہیں احتیاط نہیں کی۔ کیڑا دشمن ہے؟ اللہ قرآن اچ فرما رہے ہیں، اللہ فرماندا ہے استحوذ علیہم الشیطان، شیطان نے انہوں جگڑ لے، شیطان نو انہوں نے اپنی گرفت وچ لے لے، شیطان نے انہوں پکڑ لے، شیطان نے انہوں گرفتار کر لے، شیطان نے انہوں اپنے قابو وچ کر لے۔ اللہ سنیا قابو وچ کیوں کیتا سو؟ اللہ فرماندا ہے فانساہم ذکر اللہ، اس وجہ تو قابو وچ شیطان نے کیتا ہے۔ شیطان اے چاہندا ہے کہ اللہ دا ذکر نہ کر سکن، جڑا بندہ اللہ دا ذکر نہیں کر رہا، جس بندے دی زبان تے اللہ دا ذکر جاری نہیں ہویا، انج سمجھو شیطان دی قید دے اندر ہے، دشمن نے انہوں گرفتار کیتا ہویا ہے، دشمن نے انہوں قبضے چ لیا ہویا ہے، دشمن نے اودے دل تے بھی قبضہ کیتا ہویا ہے، پھر او فنکشناں واسطے پیسے خرچ کر سکدا ہے، پھر او کتیاں دی لڑائی واسطے ٹکٹ بھر سکدا ہے، پھر او میچ ویکھن واسطے کئی دن ٹکٹ دی بکنگ واسطے ٹکٹ بک کروا لے آندا ہے، اسلام واسطے پیسہ خرچ کرنا پوے، اودا دل اجازت نہیں دیندا، اودا روح اجازت نہیں دیندا، اودا دل ہی نہیں کردا۔ نویں سال دی خوشی دے اوتے کئی پیسے خرچ کر دیتے نے، دولتاں خرچ کر دیتیاں نے، خوشیاں من 14 اگست دی خوشی آ گئی ہے، فلانا ڈے آ گیا ہے، اس خوشی واسطے سب کچھ خرچ کرنے واسطے تیار ہو گیا ہے، لیکن شیطان نے ایسا جکڑے ہیں فانساہم ذکر اللہ، اللہ دا ذکر انہوں نہیں کرن دیتا، اللہ دا ذکر اس بندے نو بھلا دیتا۔ شیطان دی قید چاہ چکے ہیں،
ہر طرح دے معاملات تے ڈھول دھمکیاں تے سیاسی لیڈراں تے پیسے سٹنے ہون ہر چیز قربان اس کرن واسطے تیار ہے جے اینو کہو اللہ دا گھر بنا دے نہیں ہو سکتا ایک لیڈر دی سین کیتی ہوئی قمیض 14 کروڑ روپے چے مسلمان خریدن واسطے تیار نے سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی احادیث تے اتے عمل کر کے ایک اللہ دا گھر 2-4 لاکھ روپے بنان واسطے تیار نہیں ہے لیڈر جو تسلیم کیتا دنیا والے شیطان دا دل تے قبضہ ہو چکا اللہ دا ذکر کرنی نہیں دیتا انہاں شیطان نے انہاں کئی واری ماما ہوندیاں نے کئی واری والدین آندے نے قاری صاحب پتہ نہیں کی مسئلہ ہے پتر روٹی نہیں پیا کھاندا دودھ نہیں پیندا بڑی ضد کردا ہے ضدی انہا ہو گیا کھانا کھواؤ کھاندا ہی نہیں کھانا سکدا جاندا ہے کدی کسے ماں نے اے نہیں آ کے کھیا کدی کسے والد نے اے نہیں آکے کیا قاری صاحب میرا بیٹا اللہ دا ذکر نہیں کردا میرے بیٹے نو صبح شام دے اذکار یاد نہیں یہ تے یاد کروا دے نہیں اساں جسم دی فٹنس دا بڑا خیال کیتا ہے اساں روح دی فٹنس دا خیال نہیں کیتا اسے وجہ تو نبی پاک نے فرمایا اے زمین تے جڈا خوبصورت ہو کے بھی چل رہا ہوئے انج نہ سمجھا جائے زندہ انسان جاندہ پیا اے تے میت اور مردے تو بھی بدتر انسان ہے مثل الحی والمیت میں اپنی طرف باتاں نہیں کر رہا سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان سن حدیث بخاری شریف دے اندر موجود شیطان دا قبضہ ہو چکا ہے پھر لڑائیاں نے شیطان آندہ معاف نہ کریں صلح نہ کریں اے نال محبت نہ کریں خرچ نہ کریں کسے نال پیار نہ کریں اچھی بول ماں باپ دی خدمت نہ کریں پھر شیطان جو چاندہ ہے اے او کردہ ہے کیونکہ فَأَنْسَاهُمْ ذکر اللہ شیطان نے قابو اچ کر کے گرفت لے کے گرفتار کر کے انہاں لوگاں نو اللہ دے ذکر تو دور کر دیتا ہے سارا پیسہ خرچ کیتا ہے دشمن تو بچن دی خاطر تے مفت اللہ دا ذکر کر کے کوئی حرکت نہیں صرف زبان نو حرکت دے کے اللہ دا ذکر کر کے اس دشمن تو بچن دا نبی پاک تعلیم دے گئے نے کدی نہیں بچن دی کوشش آؤ میں مختصر جے وقت دے اندر چاند ایسیاں باتاں دسنا چاہنا وا بندہ اللہ دا ذکر کر لوے اللہ پاک بغیر کسے لڑائی تے بغیر کسے جھگڑے تے بغیر پیسہ خرچ کیتیوں اللہ پاک اے دے اصلی تے زدی تے بڑے ڈھیٹ قسم دے دشمن تو اللہ پاک اس بندے نو نجات دے دے اے بڑا ڈھیٹ تے زدی دشمن جنہیں اللہ نو چیلنج دیتا سی قرآن ہے سورۃ الاعراف پڑھ کے دیکھو انہیں اللہ نو آکھیا سی اللہ مہلت دے تے صحیح نا مہلت دے تھوڑی جی اللہ مہلت دے جے میں انو منہ بخان دا دنیا چ رہن دیتا تے مینوں کیس آکھنا اللہ تھوڑی جی مہلت دے اے دے سجیوں بھی اے دے کھبیوں بھی اے دے اگوں بھی اے دے پچھوں بھی تھلیوں اتوں جتوں موقع ملے گا اللہ میں قسم اٹھا کے کہہ رہے ہوں زندگی دے آخری سانس تک اے دے اتے حملے کرانگا کھاوے گا تیرا گاوے گا کسے اور دا کھانا انہیں تیرا ہے تیرے ذکر تے تیرے تذکرے نو بھول جائے گا اللہ نے قرآن اچ بات بیان کی تھی اس دشمن تو چھٹکارا حاصل کر لو کیا ہے اس دشمن تو چھٹکارا کیا کس طرح چھٹکارا مل سکتا ہے تسی جس وقت موقع ملے قرآن دی کوئی آیت بھی نہیں آندی کوئی دعا بھی تانوں یاد نہیں ایک کوئی لفظ جملہ بولیا کرو اعوذ باللہ اللہ سونیا اس شیطان مردود تو میں تیری پناہ جانا وا اعوذ باللہ آکھن تواڈی ذمہ داری ہے تواڈے دشمن موت دے گھاٹ ادار دینا اللہ پاک دی ذمہ داری سویر شام جس وقت بھی موقع ملے کوئی چیز تے کوئی ذکر نہیں آندا اپنے اللہ نو آکھیا کرو اعوذ باللہ من الشیطان الرجیم میریاں ماما بہنائیاں نے بزرگ آئے نے اولاداں والے ہو اللہ توڑیاں اولاداں دی حفاظت فرمائے پتران نو ماما تے پاپا تے ابو تے امی تے موم تے ڈیڈ یاد کروانا اتنا ضروری نہیں اولاد نو گڈ پائے یاد کروانا اتنا
ضروری نہیں، اولاد نو دنیا دیاں چیزاں دے نا یاد کروانا اتنا ضروری نہیں، اولاد نو جسم دے اعضاء انگریزی اچ یاد کروانا اتنا ضروری نہیں، جتنا اولاد نو اعوذ باللہ سکھانا ضروری ہے، جتنا اپنے بچیاں نو بسم اللہ سکھانا ضروری ہے۔ تسی اپنی اولاد نو اعوذ باللہ سکھاؤ گے، تسی اپنی اولاد نو بسم اللہ سکھاؤ گے، اللہ پاک تواڈی اولاد تے تواڈے دشمن نو موت دے گھاٹ اتار دے گا۔ یہ احادیث دا ترجمہ تے مفہوم بیان کر رہے ہیں۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہر بندے دے نال ایک شیطان ہوندا ہے، ہر بندے دے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا شیطان مسلمان ہو گیا، نبی پاک دے نال بھی آپ نے فرمایا اللہ دے ذکر اللہ دی یاد دی وجہ تو میرا شیطان میرے تابع ہو گیا، جنج میں کہنا اونج کردا۔ لیکن کئی لوگ انہاں دا شیطان اللہ تعالی دے ذکر دی وجہ تو، اللہ تعالی دی یاد دی وجہ تو، اللہ تعالی دے ذکر دی وجہ تو مچھر تو بھی زیادہ بریک تے مچھر تو بھی زیادہ کمزور ہو جاندہ ہے۔ آپ دی حدیث دا ترجمہ سنا۔ اور کچھ لوگ ایسے نے جنہاں دا شیطان غفلت دی وجہ تو ہاتھی تو بھی زیادہ طاقتور تے مضبوط ہو جاندہ ہے، ہاتھی تو بھی زیادہ طاقتور ہو جاندہ ہے۔ ساڑھے اصل شیطان ہاتھی تو بھی زیادہ طاقتور ہوئے پہنے، ساڑھے تو ڈاڑے ہوئے پہنے، اسے وجہ تو سانو بندہ آندہ ہے شیطان جاندہ پی، اے شیطان جاندہ پی۔ اسی ایک دوسرے نو شیطان ہی آکھی آنے۔ پرسوں چوتھے سے میں کڑا سا ایک بندہ میں نو کہندہ ہے قاری صاحب فلانا علاقے جو بڑی منافقت ہے۔ میں کہا میں جس علاقے جو بھی تقریر کرن واسطے گیا نا، بعد دے جڑے 5-7 بندے ملے نا، انہاں کے قاری صاحب اے علاقہ کوفہ ہے، اس علاقے جتنی منافقت کسے علاقے ہے؟ جلال آباد آیا تے ایتھے لوگ آندے جنہیں ایتھوں دا پانی بچا لیا نا او کتے بھی نہیں مردا، حافظ آباد رہندے سان تے او کہندے سان اے کوفہ ہے، جنہیں ایتھوں دا پانی بچا لیا نا او کتے بھی نہیں مردا۔ یعنی ہر بندہ ایک دوسرے نو شیطان آکھ رہے، ایک دوسرے نو شرارتی آکھ رہے، ایک دوسرے نو منافق، اپنی کوئی نہیں سوچ رہا، اپنی فکر کوئی نہیں کر رہا۔ اچھا غفلت ہے ساڑی، غفلت ہے، کنوں نہیں پتا وہی رات دا ٹائم وضو کر کے سونا ساری رات دی عبادت دا ثواب ہے۔ کنے بندے نے جڑے رات نو وضو کر کے سوندے کنوں نہیں پتا؟ پتہ ہے سانو مسائل دا، مسئلیاں دا سب نو پتہ ہے، پتہ ہے سانو مسئلے دا۔ سورۃ البقرہ دی رات نو تلاوت کر کے، سورۃ الملک دی رات نو تلاوت کر کے کر لیندہ ہے، انج سمجھو انہیں زندگی بھر دے تمام معاملات نو اپنے اللہ تعالیٰ دے ذمہ دے دیتے ہیں، وہ دی زندگی وہ دے سارے معاملات اللہ پاک دے سپرد ہو گئے۔ سویر شام اللہ دا ذکر کرنے والا بندہ، اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر تذکرہ فرمائے۔ اللہ تعالیٰ اپنی پاک کتاب قرآن مجید فرقان حمید دے اندر اعلان فرما رہے ہیں وَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ بِالْعَشِيِّ وَالْإِبْكَارِ۔ اللہ پاک اعلان فرما رہے ہیں اپنے رب دی تسبیح بیان کریا کرو، اپنے اللہ دا ذکر کریا کرو، بالعشی والابکار، شام دے وقت بھی اللہ دا ذکر کریا کرو، صبح دے وقت بھی اللہ پاک دا ذکر کریا کرو۔ اللہ تعالیٰ دے قرآن دا دوسرا مقام ہے، اللہ پاک نے اعلان فرمایا وَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ قبل طلوع الشمس وقبل الغروب۔ اللہ پاک اعلان فرما رہے ہیں اللہ دا ذکر کریا کرو، اللہ دی حمد اللہ دی ثنا بیان کریا کرو، سورج طلوع ہون تو پہلے بھی یعنی صبح دی نماز تو بعد، سورج غروب ہون تو پہلے یعنی عصر دی نماز تو بعد اللہ پاک دا ذکر کریا کرو۔ اللہ تعالیٰ اپنے پیغمبر نو اعلان فرما رہے ہیں وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ
بالغدات والعشی اے میرے پیغمبر جڑے لوگ اللہ دا ذکر کردے نے صبح شام اے لوگ جدوں بھی تواڈے کول کوئی مسئلہ لے کے آنا انہاں نوں واپس نہیں لوٹانا انہاں نوں دھتکارنا نہیں میرے پیغمبر انہاں نوں جھڑکنا نہیں میرے پر نہیں رہن دے یار رہن دے نہ پارولا نبی علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالیٰ اپنی پاک کتاب قرآن کریم دے اندر اعلان فرما رہے نے میرا پیغمبر جڑے لوگ صبح دے وقت شام دے وقت میں اللہ دا ذکر کر دے ہون ایسے لوگاں نو جدوں بھی کسے معاملے دے اندر آن انہاں نو خالی واپس نہیں لوٹانا انہاں نو دھرکانا نہیں ہے انہاں نو جھڑکا نہیں دینیاں اللہ اپنے پیغمبر نو ہی فرما رہے نے تے اللہ دا بھی یہ ہوئی اصول ہے جڑے جڑے بندے صبح دے وقت اللہ دا ذکر کرن شام دے وقت اللہ دا ذکر کرن او جڑے ویلے بھی جس بارے اندر بھی اللہ پاک کولوں جڑی دعا کرن اللہ پاک ایسے لوگاں دی دعا خالی واپس نہیں لوٹاندا اللہ ایسے لوگاں دیاں دعاواں قبول فرما لیندا اللہ ایسے لوگاں دے دکھاں نوں دور کر دیندا اللہ ایسے لوگاں دیاں پریشانیاں دور کر دیندے اللہ پاک ایسے لوگاں دیاں مشکلات آسان کر دیندے جڑے جڑے لوگ سویر شام اپنے اللہ دا ذکر کر دے ہون اپنے مالک نو یاد کر دے ہون اپنے پروردگار نو یاد کر دے ہون اسے لئی میں چند نبی علیہ السلام دیاں حدیثاں سنانا چاہنا صحابہ کرام دا بھی یہ معمول سی نبی علیہ الصلوۃ والسلام دا بھی یہ معمول سی اللہ دے پاک پیغمبر دے اہل بیت دا بھی یہ معمول سی تمام سلف صالحین دا بھی یہ معمول سی صبح دی نماز تو لے کے اشراق دے وقت تک عصر دی نماز تو بعد بھی اپنے اللہ دا ذکر کر دے ہوندے سن اپنے مالک نو یاد کر دے ہوندے سن اسے وجہ تو اللہ پاک انہاں نوں تلواراں دے تھلے بھی سکون عطا فرما دیندا سی اسے وجہ تو اللہ پاک انہاں نوں اگ دے انگاریاں تے بھی سکون عطا فرما دیندا سی اسے وجہ تو اللہ پاک انہاں نوں درختاں دے پتیاں وچ لذت عطا فرما دیندا سی اسے وجہ تو او کھجور دی گٹکاں چوس کے بھی گزارا کر لیندے سن اللہ پاک انہاں نوں سکون عطا فرما دیندا سی اسے وجہ تو او چلدے زمین تے سن انہاں دے قدماں دیاں ہٹاں اللہ دی جنت سنائی دیندیاں سن او اللہ دے قرآن دی تلاوت زمین تے کردے سن انہاں دی تلاوت دی آواز اللہ دی جنت سنائی دیندی ہوندی سی او زمین تے شہادت دے رتبے تے فائز ہوندے سن اللہ زمین تے انہاں لوگاں نوں اپنی جنت دے نظارے کروا دیندا سی اے اللہ دا ذکر کرن والے سویر تے شام اپنے رب دا ذکر کرن والے اللہ پاک انہاں دے غسل واسطے آسمان تو اپنے فرشتے بھیج دیندا سی انہاں دے غسل واسطے اللہ پاک آسمان تو اللہ پاک جنت تو پانی بھیج دیندا سی اسے وجہ تو جدوں زمین تے بھکھے ہوندے سن اپنے اللہ دا ذکر کردے سن اللہ جنت دے پھل تے جنت دے فروٹ بھیج دیندا ہوندا سی زمین تے بھوک لگدی ہوندی سی اللہ جنت دا دودھ بھیج دیندا ہوندا سی وجہ کی سی صحابہ کرام دا معمول سی صبح ٹائم بھی اپنے اللہ دا ذکر کردے سن شام ٹائم بھی اپنے اللہ دا ذکر کردے سن حدیث مسلم شریف دے اندر موجود ہے روایت دے راوی سیدنا ابو وائل رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت ابو وائل فرمانے نے ایک دن صبح دی نماز ادا کرن تو بعد اسی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دے گھر کسے کم دی غرض دے نال گئے تے جاندیاں سار اساں آکھے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ یا اہل ابن مسعود اے عبداللہ بن مسعود دے گھر والے تواڈے اللہ تواڈے اوتے اللہ دی طرفاں سلامتیاں اللہ دیاں رحمتاں
جان اللہ دی طرفوں برکتاں نازل ہو جان تے عبداللہ بن مسعود اپنے گھر دے اندر موجود سن گھر دے وچوں آواز آئی ہے وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ اس وقت دا معمول سی اس وقت نبی پاک دے صحابہ کرام دی سنت سی گھر وچوں اجازت لینی ہوندی سی نا گھر داخل ہون دی یا بیٹھا کے ڈیرے وچ داخل ہون دی باہروں کھڑے ہو کے آندے سن السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ایک مرتبہ آکھے جواب نہیں آیا دوسری مرتبہ کہندے سن السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اونچی جی آواز نال تیسری مرتبہ کہندے سن السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ تین مرتبہ اگر آواز نہیں آئی واپس چلے جاندے معمول بناؤ تسی بھی نبی علیہ السلام دے پیارے صحابی سیدنا سعد رضی اللہ عنہ دی حدیث مشہور ہے آپ صلی اللہ علیہ وسلم نو بھوک لگی سی سیدنا ابو بکر تے عمر نو بھی کئی دنوں تو بھوکے سن تے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تواڈے گھر اندر بھی کچھ نہیں تے چلو سعد کئی واری کہندا ہوندا ہے اللہ دے پیغمبر کدی میرے وال بھی دعوت تے آ جایا کرو چلو اج سعد دے مہمان بننے نبی علیہ السلام سعد دے گھر آئے آپ نے پہلی مرتبہ سلام آپ صلی اللہ علیہ وسلم نے پیش کیتا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ سیدنا سعد گھر وچ سلام سن رہے سن لیکن ہولی ہولی نا آندنے وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ جواب تے دے دیتے سلام دا لیکن نبی پاک تک آواز نہیں پہنچی آپ عالم الغیب بھی سن ویسے نبی پاک حاضر ناظر بھی سن لیکن نبی پاک نو پتہ نہیں چلیا پتہ نہیں کیوں پتہ نہیں چلیا عالم الغیب صرف اللہ ہے نبی پاک عالم الغیب ہوندے نا اے مسئلہ سمجھو یہ اپنی طرف نہیں حدیث سنا رہے عالم الغیب نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ہوندے تے نبی پاک نو پتہ چل جاندا سعد گھر وچ بیٹھے تے جواب بھی دے رہے ہیں تے ہولی ہولی جواب دے رہے ہیں حاضر ناظر ہوندے نا حاضر میں نہ موجود تے ناظر میں نہ ویکھ آپ ویکھ رہے سن تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم سعد نو کہندے سعد لکدا کیوں پیا اونچی اونچی جواب دے نہیں سیدنا سعد نو پہلی باری سلام پیش کیتا سیدنا سعد نے جواب دیتے تھے ہولی ہولی دوسری باری آپ صلی اللہ علیہ وسلم نے سلام آکھیا پھر ہولی ہولی جواب تیسری باری آپ صلی اللہ علیہ وسلم نے سلام آکھیا پھر سعد نے ہولی ہولی جواب دیتا تے نبی پاک واپس مڑ پائے واپس آپ نے فرمایا لگدا ہے سعد بھی گھر کو نہیں آج پھر ایویں بھوکیاں گزارا کرنا پائے گا تے سیدنا سعد نا دوڑ کے پیچھے آئے تے اونچی جی آندے نے وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ آپ نے فرمایا سعد گھر وچ موجود سے جی اللہ دے پیغمبر موجود سن آپ نے فرمایا پھر جواب کیوں نہیں دیتا اللہ دے پیغمبر میں جواب دیتا ہے نبی پاک کہہ رہے نے جواب نہیں دیتا اللہ دے پیغمبر میں جواب دیتا ہے آپ نے فرمایا ساڈے تک دے آواز نہیں کہنے لگے اللہ دے پیغمبر نبی برکت تے رحمت تے سلامتی دی دعا کر رہا سی میرا دل کردا سی اے دعاواں والا سلسلہ رکے نہ میں جواب دیندا رہا ہولی ہولی تاں جواب دیندا رہا جتنیاں دعاواں مل جان گیاں اللہ دے پاک پیغمبر دیاں اتنیاں اللہ دی طرفوں رحمتاں اور برکتاں دا نزول ہو جائے لہذا اس حدیث سے پتہ چلیا مسئلہ یہ ثابت ہویا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آکھنا چاہیے اپنے گھراں وچ داخل ہوو کسے دے گھر وچ تسی جاؤ سب تو پہلے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اگلی بات سننا سیدنا ابو وائل کہندے نے اسی جو ہی السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آکھیا نا تے وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ دا جواب آیا ہے مانا ایسی کہ تسی گھر دے اندر آ جاؤ تسی گھر داخل ہو جاؤ سیدنا ابو وائل کہنے نے اسی گھر دے باہر رکے رہے ہیں گھر نہیں گئے تھوڑی جی دیر گزری ہے تے ایک چھوٹی جی بچی عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دی باہر دروازے تے آ گئی ہے تے کہنے لگی ہے چاچو جان گھر دے اندر تشریف لے آؤ سیدنا ابو وائل کہنے نے اسی گھر دے اندر چلے گئے ہیں تے پہلا سوال حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ نے کیتا ہے اے ابو وائل جدو میں سلام دا جواب دے دیتا سی مطلب اے سی تسی گھر دے اندر آ جاؤ تے تسی گھر وچ آئے کیوں نہیں باہر رکے کیوں رہے ہو سیدنا ابو وائل کہنے لگے اے جڑا ہن میں جملہ پیش کرن لگا نا اے میرے موضوع دے متعلقہ جملہ ہے سیدنا ابو وائل کہنے لگے انا ظننا اسی اے سمجھیا سی اسی اے سوچیا سی بعض انا بعض اہل البیت نائم عبداللہ بن مسعود صبح دا گھر صبح دا ٹائم
میں اندھیرے ہلے آسمان تے اساں اے سوچیا سی عبداللہ بن مسعود دے بچے سو رہے ہونگے، عبداللہ بن مسعود دے گھر والے سو رہے ہونگے، اسی تھوڑی دیر گھر دے باہر تاں رکے رہے ہیں وہی انہوں نے پتا چل گیا مہمان آ گئے نے، جلدی جلدی نال اٹھ کے اپنے بسترے سنبھال لین گے، اسی تاں باہر رکے رہے ہیں تاکہ تسی سو کے اٹھ کے اپنے بسترے سنبھال لو۔ عبداللہ بن مسعود رضی اللہ عنہ کہنے لگے اے ابو وائل تسی کی سمجھ دیو کہ عبداللہ بن مسعود نبی دے صحابی دے گھر والے ہون اور صبح دی نماز تو بعد دا ٹائم ہوئے او بچے ستے پہ ہون او نبی دے صحابی دا گھر ہی نہیں ہو سکتا، نبی دے صحابی دا گھر ہوئے تے او دے گھر والے تے او دے بچے صبح دی نماز تو بعد اپنے بستریاں تے ستے پہ ہونے جو ہو ہی نہیں سکتا، انج ہو ہی نہیں سکتا۔ مسلماناں دا گھر ہوئے، مسلماناں دا گھر ہوئے، انہاں دے بچے صبح دی نماز تو بعد اپنے بستریاں تے ستے ہون، اپنے گھر دے اندر آرام فرما رہے ہون، غفلت دی نیند سو رہے ہون، انج ہو ہی نہیں سکتا کہ وہ مسلماناں دا گھر ہوئے۔ مسلماناں دے گھر دا معمول اے نہیں ہوندا، مسلماناں دے گھر وچ انج نہیں ہوندا۔ میں اپنی ماواں تو ریکویسٹ تے گزارش کرانگا، اپنے بزرگاں تو ریکویسٹ تے گزارش کرانگا، بزرگو جے تہاڈا بیٹا صبح دی نماز نہیں پڑھدا، جڈا بھی چنگا ہے جڈا بھی اچھا ہے، اٹھاؤ لپتر تے اٹھاؤ ڈنڈا اینو اپنے گھر وچوں باہر کڈ دیو، جب تک صبح دی نماز نہیں پڑھے گا تہاڈے گھر داخل نہیں ہو سکتا۔ کیا ضرورت ہے ایسی اولاد دی جڑی صبح دی نماز بھی نہ پڑھے؟ کی کرنا ہے انہوں پال کے جڑے صبح دی نماز بھی ادا نہ کرن؟ تساں نہیں سنیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آپ دی حدیث ہے، صحیح حدیث ہے۔ کئی لوگ کہندے نے بڑیاں کوڑیاں گلاں کر جاندے، نبی پاک دی حدیث کوڑی نہیں ہوندی، اے انہاں نوں کوڑی لگدی ہے جنہاں دا عمل نہ ہوے۔ جنہ نبی نو نبی منے ہے نا انہوں نے کوڑی نہیں لگ دی۔ آپ صلی اللہ علیہ وسلم دے کو لوگ آئے اللہ دے پیغمبر روزے ساڑھے کو نہیں رکھے جانے، حلے نبی پاک صلی اللہ علیہ وسلم نوے اسلام سی، حلے اے فرضیات نہیں سن ہے تے اے جڑے نا تسی زکاة شکا اے بھی ساڑھے کو کون ہونا تے حج وغیرہ بھی ساڑھے کو کون نہیں ہونا، اسی مسلمان ہونا چاہنے ہیں۔ تے اگلی گال سنو اے جڑی روزانہ دی 5 ٹائم دی نماز ہے نا ساڑھے کو اے بھی کو نہیں پڑھی نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا بین اللذی و بیننا اہدہم العہد اللذی بیننا و بینہم الصلاة، تو اڈے اور میرے درمیان معاہدہ ہوئے گا تے نماز دا ہوئے گا، جنہیں نماز نہیں نہ پڑھنی انہوں میرے ہاتھ دے اتے بیعت کرن دی ضرورت بھی کوئی نہیں تے انہوں کلمہ پڑھن دی بھی کوئی ضرورت نہیں۔ جاؤ چلے جاؤ تساں جے نماز نہیں نہ پڑھنی 5 وقت دی نماز تو انہوں اگر مصیبت نظر آن دی ہے، اگر امتحان تے ازمائش نظر آن کوئی ضرورت نہیں، جاؤ واپس جاؤ چلے جاؤ کوئی ضرورت نہیں۔ میں بزرگاں نال مخاطب ہاں، میں اپنی ماواں بہناں نال مخاطب، جے تہاڈا بیٹا نماز سویر دی نہیں نا اسے وجہ تو تے نحوستاں آئیاں پیاں نے، اسے وجہ تو تے لڑائیاں نے، سویرے سویرے ماں اٹھ دیے کچن، ابا اٹھ دے ڈنگراں ہال یا ملازمت دی تیاری تے جڑا نا سوٹ بوٹ شروع ہو گئے نے، پتر اٹھے تے انہیں سکول دی تیاری شروع کر دیتی ہے، بیٹی اٹھی ہے تے انہیں کالج دی تیاری شروع کر دیتی ہے، برکت خاک آوے گھر پھر لڑائی ہوئی ہے، پیو آندہ جی میں لیٹ ہو گیا، بیٹا آندہ میں لیٹ ہو گیا، بیٹی آندھی ہے میں لیٹ ہو گئی، جلدی کرو، اس گھر وچ بے برکتی ہے، اس گھر وچ لڑائی ہے، تسی اپنے گھراں وچ سکون چاہندے ہو، اللہ جھونپڑی وچ بھی سکون دے گا، کچے مکاناں وچ بھی سکون دے گا، پہلے تسی اپنی روح دی غذا دا انتظام کرو، روح دی غذا کی ہے اللہ دا ذکر، اسے لئے اللہ فرما رہے ہیں ومن آرز عن ذکری، جڑا میں اللہ دے ذکر تو منہ موڑ لے گا۔ قرآن ہے نا، قرآن اپنی طرفوں نہیں بات بیان کر رہے، اللہ دا قرآن ہے، تسی گھر جا کے کوئی بھی ترجمے والا قرآن، کسے اہل حدیث نے ترجمہ کیتا ہے، کسے اہل سنت نے کیتا ہے، کسے بریلوی بھائی نے کیتا ہے، کسے دیوبندی بھائی نے کیتا ہے، کسے شیعہ نے، کسے دا بھی ترجمہ اٹھاؤ، اگرچہ بھامیں کسے کافر نے بھی ٹرانسلیٹ ترجمے دی کیتی ہے عربی تو اردو، اٹھاؤ ترجمہ یہ ہوئی ہے ومن
رضان ذکری جڑا بندہ اعراض کرے گا منہ موڑ لے گا ساڈے ذکر تو فإن لہو معیشتا ضنکا انج ہو ہی نہیں سکدا کہ او دے واسطے زمین سکون دے ہوے فإن لہو معیشتا ضنکا اللہ فرماندا ہے اسی انہاں لوگاں دی معیشت نو تنگ کر دینے ہاں انہاں دے دلاں نو تنگ کر دینے ہاں انہاں دے سکون چھین لینے ہاں انہاں دا سکون برباد ہو جاندا ہے جڑے اللہ دے ذکر تو اعراض کر لیں اللہ دے ذکر تو اعراض نہیں کرنا اور حضرت ابو وائل فرماندے نے اسی عبداللہ بن مسعود دے گھر مہمان جا کے بنے بیٹھے ہیں مہمان اللہ دی رحمت ہوندا ہے عبداللہ بن مسعود نے سانو سائیڈ تے بٹھا دیتا کہنے لگے میں اللہ دا ذکر کر رہا ہوں ذکر کر لواں پہلے صبح دا ٹائم سی ذکر کر دے رہے کتنی دیر تک کہندے نے اپنی بیٹی نو کہنے لگے باہر ویکھ سورج طلوع ہو گیا سورج طلوع ہو گیا بیٹی گئی ویکھ کے آئی کہنے لگی ابو جان ہلے تک مکمل سورج طلوع نہیں ہویا پھر اللہ دا ذکر شروع کر دیتا پھر تھوڑی دیر گزری کہنے لگے ویکھ سورج طلوع ہو گیا اور روشنی نظر آندی پئی ہے بیٹی کہنے لگی سورج طلوع ہو گیا اٹھے اشراق دی نماز پڑھ کے بعد وچ کہنے لگے مہماناں نو ہن دسو کی چاہیے اللہ دا ذکر کر رہا سا اللہ دے ذکر دے وقت جتنا بھی مردی کوئی اہم کام ہوئے جتنا بھی مردی اہم معاملہ ہوئے نبی دا صحابی ہوئے صبح تو لے کے اشراق تک اللہ دا ذکر کرتا رہتا حقیقت ہے تاہی اللہ انہاں نو سکیاں روٹیاں پگو کے کھا لیندے سن اللہ سکون دیندا سی اللہ سکون دیندا سی ایسے وجہ تو ہی تے اللہ سکون دیندا سی اللہ دا ذکر انہاں کدی نہیں سی چھوڑیا اللہ دا ذکر کرنا کی چاہیے سویر شام اللہ دا کیڑا کیڑا ذکر کرنا سارے ذکر بیان کرا وقت اجازت نہیں لینا او چند ذکر میں مختصر جے کر کے انشاءاللہ تو انہوں داس دینا انہوں نے کتنے فوائد نے تے نبی پاک نے کی ذکر سکھائے نے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حدیث شریف مسلم شریف دے اندر موجود ہے میری طرف توجہ کرنا حوالے دا ذمہ داراں سیدہ جویریہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی گھر والی ہے تمام مومنان دی ماں جی سیدہ جویریہ رضی اللہ تعالیٰ عنہ ماں جی اپنے گھر دے اندر صبح دی نماز سے پہلے بیٹھ کے اللہ دا ذکر کر رہی نے اپنے مالک نو یاد کر رہی نے نماز پڑھ رہی نے توجہ کرنا اللہ دا ذکر کر دیاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم صبح دی نماز ادا کرنے واسطے مسجد نبوی دے اندر تشریف لے گئے جو ہی مسجد نبوی دے اندر اللہ دے پیغمبر نماز ادا کرنے واسطے گئے نے نبی پاک نے صبح دی نماز پڑھی ہے صبح دی نماز ادا کرن تو بعد اللہ دے پیغمبر مسجد دے اندر بیٹھے رہے مسجد دے اندر بیٹھے رہے کتنی دیر تک سورج طلوع ہون تک جتنی دیر تک سورج طلوع ہویا سورج طلوع ہون تو بعد نبی پاک مسجد دے اندر اللہ تعالیٰ دے ہاں 2 رکعت نماز ادا کی تھی جنہوں اشراق دی نماز کہنے ہیں پھر تھوڑی دیر اللہ دے پیغمبر مسجد وچ بیٹھے رہنے جدوں سورج فل گرمائش شروع کر دیتی ہے تقریباً ضحیٰ دا وقت تسی اندازہ آج دے دور دے مطابق لگا لو 7 یا 8 دا ٹائم آن والا سی نبی پاک نے ضحیٰ چاشت دی نماز ادا کی تھی چاشت دی نماز اللہ دے پیغمبر ادا کر کے اپنے گھر دے اندر آئے نے سیدہ جویریہ اسے جگہ تے بیٹھی ہوئی نے نبی پاک نے فرمایا جویریہ کی کر رہی ہیں سیدہ جویریہ فرمانیاں نے اللہ دے محبوب پیغمبر جس ٹائم دے تسی تشریف لے کے گئے ہو صبح دی نماز تو پہلے تو لے گئے ہون تک کئی گھنٹے ہو گئے نے میں اس جگہ تے بیٹھ کے اپنے اللہ نو یاد کر رہی ہوں میں اس جگہ تے بیٹھ کے اپنے اللہ دا ذکر کر رہی ہوں نبی پاک نے فرمایا جویریہ اتنی زیادہ دیر اللہ دا ذکر کرنا تیرا ایک سائڈ تے میں 3 واری ایک ذکر کیتا ہے اگر اونا دوواں دا وزن کیتا جائے جڑا تو کئی گھنٹے ذکر کیتا ہے تے میں 3 واری ایک دعا پڑھی ہے 3 واری جڑی دعا میں پڑھی ہے ایک سائڈ تے اس دعا دا وزن ہوئے تے ایک سائڈ تے تیرا کئی گھنٹے والا ذکر ہوئے کئی گھنٹیاں والا ذکر بھی اس دعا دا مقابلہ نہیں کر سکتا
کتنی عظیم دعا ہے. کئی گھنٹے تو ذکر کر دی رہی ہیں, کئی گھنٹے تو اپنے اللہ نو یاد کر دی رہی ہیں, کئی گھنٹے تو اللہ دا ذکر کیتا ہے, کئی گھنٹے والا ذکر ایک سائڈ تے. جیڑی دعا میں 3 واری پڑھی ہے, اے 3 واری پڑھنا ایک سائڈ تے. اگر انہاں دا وزن کیتا جائے, جیڑی دعا میں 3 واری پڑھی ہے نا, اے 3 واری پڑھن والی دعا اس کئی گھنٹے ذکر نالوں زیادہ بہتر بھی ہے تے وزن زیادہ بھاری بھی. پڑھو گے دعا 2-3 جملے نے اور بڑے کمال دے جملے نے, پڑھو گے اے جڑا انشاءاللہ اج تانوں کارڈ دینا نا, کارڈ صبح شام دے اذکار, انشاءاللہ اے دے اندر دعا 8ویں نمبر تے موجود ہے. نبی پاک نے فرمایا سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رضا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ. 5 لفظ سبحان اللہ و بحمدہ و سبحان اللہ و بحمدہ و عدد خلقہ و رضا نفسہ ومداد کلماتہ. 4 جملے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ 3 واری ادا کر لے گا, صبح دی نماز تو پہلے تو لے کے چاش دی نماز تک ایک بندہ اللہ دا ذکر کردا رہے تے ایک سائڈ تے 3 مرتبہ 4 جملے ادا کر لے, اللہ پاک کئی گھنٹیاں دے ذکر تو زیادہ ثواب عطا فرما دیندا. کی معنی ہے سبحان اللہ و بحمدہ؟ اللہ سونیا تو پاک ہے تے ساریاں تعریفاں بھی تیریاں نے. عدد خلقہ, اللہ جنیاں تیریاں مخلوقاں نے میں نہیں گن سکدا, اللہ تیریاں تعریفاں بھی انیاں نے تے تو پاک بھی اپنی مخلوقاں نالوں سب تو زیادہ ہے. میں سوچ رہا سا کہ کئی گھنٹیاں دا ذکر ایک سائڈ تے 3 واری یہ دعا پڑھنا ایک سائڈ تے, اتنی عظیم دعا کیویں ہوئے گی؟ نبی پاک نے اللہ پاک نے جوامع الکلم عطا فرمائے سن. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ایک لفظ بول دے سن تے کئی ہزار جملیاں تو ایک لفظ بھاری ہوندا سی, پیارا اور خوبصورت ہوندا سی. کی معنی ہے اس دعا دا؟ سبحان اللہ و بحمدہ, اللہ سونیا تو پاک ہے تے ساریاں تعریفاں تیریاں نے. عدد خلقہ, کنیاں تعریفاں نے, اللہ جنیاں تیریاں مخلوقاں نے, مچھر مخلوق ہے, جانور مخلوق ہے, چرند پرند زمین و آسمان ذرات اسی اللہ دیاں مخلوقاں نہیں گن سکدے. یعنی اللہ تو پاک ہے تے ساریاں تعریفاں تیریاں نے, کتنیاں جتنیاں اسی شمار بھی نہیں کر سکدے. یہ پہلا جملہ ہے عدد خلقہ. اللہ تعالیٰ نے دوسرا کیا ہے؟ ورضا نفسہ, اللہ سونیا جو تینوں پسند ہے, جس چیز نال تو راضی ہونا ہے, اللہ سونیا مالک سونیا اس چیز تے. وزینت عرشہ, اور اتنیاں تیریاں تعریفاں نے اللہ, اتنی تیری حمد تے اتنی ثنا ہے, جتنا بھاری تیرا عرش ہے, جتنا وزنی تیرا عرش ہے, اللہ دے عرش نالوں کیڑی چیز وزنی ہو سکتی ہے؟ ومداد کلماتہ, اللہ سونیا زمین و آسمان دے سارے کلمے اکٹھے کر لو, سارے کلمے اکٹھے کر لو, مالک سونیا جتنی انہاں دی لمبائی اور جتنی لکھائی ہو جائے او دے نالوں ود تیریاں تعریفاں نے, او دے نالوں ود تیری حمد تے تیری ثنا ہے. جڑا بندہ 3 وار یہ جملے آکھ لوے, اللہ پاک انہوں بے بہا اجر عظیم دا مالک بنا دینا. اپنے اللہ دا ذکر کرنا ہے, اپنے مالک نو یاد کرنا ہے, اپنے اللہ نو ہر ویلے. اور اگلی بات سنو, وقت نہیں میں سارے ذکر بیان کراں, بڑی قیمتی دعا جڑی تانوں آندی وی ہے, اے سنا کے انشاءاللہ تفصیل اگلے جمعے دساں گا. سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دے ایک بیٹے نے, انہاں دا نام سیدنا ابان رحمہ اللہ ہے. سیدنا ابان ایک بندے نو نبی پاک دی حدیث سنا رہے سن. کی حدیث ہے؟ کہن لگے جڑا بندہ 3 مرتبہ صبح ٹائم 3 مرتبہ شام ٹائم اے دعا پڑھے گا, بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم. جڑا بندہ صبح دے وقت شام دے وقت 3 مرتبہ دعا پڑھے گا, اللہ پاک انہوں دنیا دے اندر کسے قسم دا نقصان نہیں آن دے گا.
اللہ انہوں ہر قسم دے نقصان تو بچا لے گا. اور اگلے جملے سننا, سیدنا ابان فرما دے نے, میں حدیث سنا رہا سا کہ جیڑا بندہ 3 واری سویرے تے 3 واری شام نو اے جملے پڑھے گا اللہ انہوں کوئی نقصان نہیں آن دے گا تے میں نو آپ نو فالج سی. جیڑے بندے نو میں حدیث سنا رہا سا وہ بندہ عجیب عجیب نظرہ نال میرے حال ویکھ رہا سی. بھئی ایک کہندا ہے نبی پاک نے فرمایا ہے کہ جیڑا بندہ 3 واری یہ دعا پڑھے گا انہوں کوئی نقصان نہیں ہوئے گا تے انہوں آپ نو فالج ہویا پھر اے تے انج نا بھئی جیڑا باسے چ سرما ویچن والے آئے ہوندے نے آپ انہیں اینک لائی ہوندی ہے تے آندا سرما لے لو تے کدی جڑا نا بڈھے ہون تک تہاڈی نظر کمزور ہی نہیں ہوئے گی. آپ مطلب کمدے پھردے ہوندے نے تے اے دوائی لے جو جوڑا اندردی نہیں ہوئے. وہ آندے نے جی میں نو حیران نظراں نال بندہ ویکھ رہا ہے بھئی اے حدیث اے بیان کر رہا ہے جیڑا بندہ اے حدیث اے 3 واری یہ دعا پڑھے گا صبح ٹائم تے شام ٹائم انہوں کوئی نقصان ہوئے گا تے کوئی نقصان نہیں ہوئے گا تے جوان نو آپ نو فالج ہویا پھردا ہے. آپ فالج دے مریض وچ مرض وچ مبتلا ہے. سیدنا ابان کہن لگے میرے عجیب نظراں نال کیوں ویکھ رہے؟ جواب دین لگا اس وجہ تو دیکھ رہے ہیں کہ حدیث یہ بیان کر رہے ہو جڑا 3 واری یہ دعا پڑھے گا انہوں کوئی نقصان نہیں ہوئے گا تے آپ تانوں فالج دی مرض لگی ہوئی ہے تے اے کیویں ہو سکدا ہے؟ سیدنا ابان کہن لگے اے ہوئی تے تینوں سمجھانا چاہندا سا زندگی دے اندر 1 منٹ تے 1 لمحے دی جڑی غفلت ہے او پوری زندگی دے دکھ تے پوری زندگی دے عیب لگا دیندی ہے. جس دن اے مینوں فالج ہویا سی نا اس دن اصل وچ میری کسے نال لڑائی ہوئی ہے تے میں غصے سا. غصے دی وجہ تو اللہ عقل چھین لیندا ہے, اللہ ہوش چھین لیندا ہے. میں اس دن اے دعا پڑھنی بھول گیا جس دن میں اے دعا پڑھنی بھول گیا مینوں فالج ہویا ہے. اس تو علاوہ میں جدوں دی نبی پاک دی حدیث سنی ہے میں اج تک سویر ٹائم بھی 3 واری پڑھدا شام ٹائم بھی 3 واری پڑھدا. اس فالج تو علاوہ زندگی دے اندر میری پوری زندگی وچ کدی کوئی مینوں دکھ آیا ہی کوئی نہیں آیا ہی کوئی. سونے نبی پاک دا فرمان ہوئے آپ صلی اللہ علیہ وسلم دی حدیث ہوئے تے غلط ہو جائے انج نہیں ہو سکدا. اے جڑا منوں فالج ہویا نا او دی وجہ اے وے کہ اس دن میں حدیث تے اے دعا پڑھی کو نہیں سی. لہذا سویر شام اگر اسی یہ دعاواں پڑھ لئیے 10 منٹ دا کام ہے 10 منٹ لگ دے نے سارے اسی کام کر لینے ہیں گپاں شپاں. کل میں ایک جگہ تے گیا ایتھے جمعے چ بندے موجود نے. ایک بندے میں نے فون کیتا قاری صاحب ایک بندے نے نا قسم چکی سی وہ نے ساری زندگی تاش کو نہیں کھیڈنی تے ہن نا او دا تاش کھیڈن نو دل کردا ہے. لہذا کوئی ایسا مسئلہ دسو یا کوئی ایسے جڑے نا پیسے دسو او بندہ کفارہ ادا کرے پیسے تانوں مل جان یا پیسے ادا کر دئیے تے بندے نو تاش کھیڈن دی اجازت مل جائے. تاش کھیڈن واسطے ساڈے کول ٹائم ہے اور کئی معاملات انج دے مسئلے پوچھدے نے انج دے مسئلے پوچھن والےاں نو مولوی کلاں تے بخشوا لین انج نہیں ہو سکدا. صحیح گل ہے انج دیاں دی بخشش ایڈی سوکھی نہیں ہوندی. تاش کھیڈن دے مسئلے پوچھدے بھئی پیسے دین نو تیار ہاں قسم چکی سی میں تاش نہیں کھیڈاں گا ہن تاش کھیڈن نو دل کردا ہے لہذا کوئی حل دسو کہ مینوں تاش کھیڈن دا اسلام وچوں جواز مل جائے. میرے عزیزو بڑے بڑے اسی ٹائم کڈ لینے ہاں 10 منٹ لگدے نے سویر ٹائم شام ٹائم. اگر اسی اے ذکر اذکار کر لئیے اللہ ہر قسم دی مصیبت تو ہر قسم دے دکھ تو ہر قسم دی پریشانی تو نجات دے دے گا. اگلے جمعے دے اندر اے پورے انشاءاللہ اذکار کارڈ ہے نا جڑے اے دے جڑیاں دعاواں لکھی ہوئیاں نے اے دی ساری وضاحت تساں احباب دے سامنے ایک ایک ذکر دا انشاءاللہ فائدہ بیان کراں گا. کیونکہ میرا مقصد اے نہیں کہ کسی فرقے نو ٹچ کرو کسی لڑائی کراؤ کسی دا جھگڑا کرو. میرا مقصد اے وے انہاں لوگاں دے دکھ تے انہاں لوگاں دیاں پریشانیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی احادیث اللہ دے قرآن وچوں انہاں دا حل بیان کر دئیے اے دکھ تے پریشانیاں مک جان انشاءاللہ اللہ بیڑے پار کر دے گا. اس کارڈ دے اندر رب دی توحید بھی ہے نبی پاک دی نبوت اور رسالت دی دعوت بھی ہے. اس کارڈ دے اندر تواڈے میرے دکھاں دا حل بھی ہے. سارے پڑھو گے نا انشاءاللہ 15-20 بندے آ کے پڑھو گے نا انشاءاللہ. میں دعا کرنا اللہ سونیا جڑے ایتھے پڑھن گے نا انہاں نو مسجد نبی تے بیت اللہ وچ پڑھن دی توفیق عطا فرما. اللہ سونیا جڑے روزانہ صبح شام ایتھے ذکر یاد کرن گے نا ایتھے ذکر کرن گے نا اللہ سونیا انہاں نو جنت وچ بھی ذکر کرن دی توفیق عطا فرما. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.